آپ دے روایات دے اندر آندا ہے کہ 40 بچے پیدا ہوئے، 20 بطناں دے اندروں 40 بچے پیدا ہوئے، اور انہاں دے اندر ایک بچے ایسے سن جڑے اکیلے پیدا ہوئے جنہاں دا نام حضرت شیس علیہ السلام جڑے آپ تو بعد آپ دے خلیفہ بنے۔ حضرات وقار سب تو پہلے جڑی آپ دے ہاں اولاد پیدا ہوئی، ایک بیٹا اور بیٹی پیدا ہوئی۔ ہر بطن دے اندروں جدوں اولاد پیدا ہوندی سی تے ایک بیٹا اور بیٹی اکٹھے جڑواں پیدا ہوندے سن۔ جڑی سب تو پہلے آپ دی اولاد پیدا ہوئی، بیٹے دا نام قابیل اور او دے نال پیدا ہون والی جڑی بیٹی سی او دا نام اقلیمہ۔ دوسری مرتبہ پیدائش دے اندر جڑے بچے پیدا ہوئے، ایک دا نام سی حضرت حابیل اور دوسری جڑی انہاں دی نال جڑواں بہن پیدا ہوئی انہاں دا نام سی لبودا۔ ہن جدوں یہ پیدا ہو گئے اور اللہ تبارک و تعالیٰ دی طرفوں یہ حکم سی کہ جڑے پہلے پیدا ہوئے نے انہاں دی شادی دوسرے بطن دے اندر پیدا ہونے والے اولاد دے نال کیتی جائے، یعنی جڑے اکٹھے پیدا ہوئے نے انہاں دی آپس دے اندر شادی نہیں ہو سکتی، جڑے پہلے سال پیدا ہوئے نے انہاں دی شادی دوسرے سال پیدا ہونے والے دے نال ہوئی۔ لڑکے دی لڑکی دوسرے سال جڑی پیدا ہوئی ہے او دے نال، پہلے سال جڑی لڑکی پیدا ہوئی ہے دوسرے سال لڑکے نال جڑا پیدا ہویا او دے نال شادی ہوئے گی۔ اے شریعت دا اس ویلے قانون سی۔ تو حضرت آدم علیہ السلام نے جدو یہ قانون اپنی اولاد دے سامنے بیان کیتا تو حضرت حابیل تے فوری طور تے اس بات نو تسلیم کر گئے کہ ٹھیک ہے میرے باپ جو آپ دا حکم ہے، لیکن جڑا قابیل سی وہ کھڑ گیا، کہنے لگا کہ نہیں میں ایدی نال جڑی پیدا ہوئی ہے او دے نال شادی نہیں کروں گا، بلکہ قابیل کہنے لگا جڑی میرے نال پیدا ہوئی ہے میری بہن میں او دے نال ہی شادی کروں۔ اور اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی جناب آدم علیہ السلام نے جدوں ویکھیا تو آپ نے فرمایا کہ دوویں بھائی اپنی اپنی قربانی لے کے آؤ اور رب دی بارگاہ دے اندر اپنی قربانی پیش کرو، جیڑی قربانی رب دی بارگاہ دے اندر قبول ہو جائے گی وہی رب دی بارگاہ دے اندر سچا ہوئے گا، اور جیویں وہ آکھے گا میں رب دا نبی اوویں کرن واسطے تیار ہوں۔ اللہ دا قرآن ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخِرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا جاؤ دو میں جانے اپنی اپنی قربانی لے کے آؤ۔ حضرت وقال قابیل بھی اپنی قربانی لے کے آ گیا، حضرت حابیل بھی قربانی لے کے آ گئے۔ وہ قربانی واسطے کی لے کے آئے؟ حضرت حابیل جڑے سن انہاں دے بارے آندا ہے کہ آپ نے جانور رکھے ہوئے سن، آپ جانوراں دی دیکھ بھال کردے سن، آپ بکریاں دی دیکھ بھال کردے سن، آپ نے بڑا اچھا تے خوبصورت ایک بکرا یا مینڈا اتھوں لے آؤ تے حضرت آدم علیہ السلام دے کول آ گئے۔ او جڑا قبیل سی او کھیتی باڑی کر کسے نہ کھاتے دا مال سی او لے کے آ گیا، اور دل دے اندر نیت ہے اگرچہ میری قربانی قبول ہوے یا نہ ہوے میں اپنی بات تو نہیں پھراں گا۔ حضرات وقارو دوویں اپنا اپنا مال لے کے جناب آدم علیہ السلام دے کول آئے۔ حضرت آدم علیہ السلام دے حکم دے نال انہاں دوواں نے اپنی قربانی دا مال ایک پہاڑ دی چوٹی تے رکھیا۔ اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ایک آگ آئی ہے اور حضرت حابیل دی قربانی نو اٹھا کے رب دی جنت دے اندر پہنچا چھڑیا ہے۔ حضرت حابیل علیہ السلام دی قربانی جڑی دے اندر قبول ہو گئی تو اللہ دا قرآن ہے جدو حضرت حابیل دی قربانی قبول ہو گئی تو انہاں دا بھائی کہنے لگا قال لأقتلنک، اے دی وجہ تو میری قربانی رد ہو گئی ہے لہذا میں انہوں قتل کر دے گا۔ قال انما يتقبل الله من المتقین، میں انہوں قتل کر دے گا۔ تو اللہ نے فرمایا کہ جڑا اللہ دا حکم نہیں ماندا، اللہ دی بارگاہ دے اندر جھکن والا نہیں، او پرہیزگار نہیں، پرہیزگار او یہ جڑا اللہ اور اللہ دے پیارے دا حکم منن والا ہوگا۔ حضرات وقار خیر دن گزرتے گئے، جناب آدم علیہ السلام حج دی غرض دے نال ہندوستان چوں مکہ المکرمہ شہر دے اندر اللہ تبارک و تعالیٰ دے پاک گھر دی زیارت دے واسطے حج دے واسطے گئے تے آپ نے اپنے بیٹے نے فرمایا کہ ایک دوسرے دا خیال کرنا۔ جدوں حضرت آدم علیہ السلام حج دے واسطے چلے گئے تے جڑا قابیل سی
جس نے اپنے دل دے اندر پکا ارادہ کر لیا سی کہ میں کسے صورت بھی اینو زندہ نہیں رہن دیواں گا، اگر اے زندہ رہا تے اے دی شادی میرے نال پیدا ہون والی اقلیمہ دے نال ہو جائے گی جینو میں پسند کرنا وا، اس واسطے اس نے حضرت حابیل دے قتل دا ارادہ کر لیا۔ ادھر جناب آدم علیہ السلام مکے دے اندر حج دے واسطے ادھر اس نے سوچو بچار کرنا شروع کر دیتا کہ میں کس طرح انہوں قتل کرا، ارادہ دے کر لیا مارن دا، لیکن سمجھ نہیں آ رہی۔ ابلیس جڑا ہے انسانی شکل دے اندر آیا اور اس نے آ کے ایک پرندہ پکڑ کے اس دے سارنوں پتھر تے رکھ کے اوپر پتھر ماریا، اور ایک قابیل جڑا ہے ویکھ رہا سی، جدو اس نے ویکھیا تو اس نے بھی حضرت حابیل علیہ السلام اسی طرح پتھر مار کے قتل کر چھڑا۔ حضرت حابیل علیہ السلام جدو شہید ہو گئے، قتل ہو گئے، تو سب تو پہلا روح زمین تے قتل قابیل نے حضرت حابیل دا کیتا، اور سرکار نے فرمایا کہ قیامت تک جڑا کسے نو نہ حق قتل کرے گا، جنہ گناہ اونوں ہوئے گا قتل کرن دا، اونا ہی اللہ قابیل نو بھی دوے گا، کیونکہ سب تو پہلے قتل دا رواج قابیل نے ڈالیا۔ حضرات وقت جدو قتل کر لیا، ہن اس سوچو بچار دے اندر ہے کہ میں ادا کی کراں، سمجھ نہیں آ رہی۔ اس اپنے بائی دی لاش نو اٹھا کے کندھے تے، روایت دے اندر آندا ہے، ایک روایت دے اندر آندا ہے کہ 40 دن لے کے تے پھردا رہیا، ایک روایت دے اندر آندا ہے کہ 1 سال دا لے کے تے پھردا رہیا، لیکن انہوں سمجھ نہیں آ رہی کہ میں دا ہن کراں کی، مار تے میں انہوں دیتا ہے۔ تو اللہ تبارک و تعالی نے 2 کوے بھیجے، وہ آپس دے اندر لڑے، جدو آپس دے اندر لڑے تو اس نے ویکھیا کہ ایک کوے نے دوسرے نو مار چھڑے آئے، اور مارن تو بعد اپنی چونج اور پنجیاں دے نال زمین نو کھودنا شروع کر دیتا۔ اللہ دا قرآن اس بات نو بیان فرماندا ہے، فَبَعَثَ اللَّهُ غُرَابًا يَبْحَثُ فِي الْأَرْضِ لِيُرِيَهُ كَيْفَ يُوَارِي سَوْءَةَ أَخِيهِ، کہ رب نے 2 کوے بھیجے، آپس دے اندر لڑے، ایک مر گیا، دوسرے نے اپنی چونچ اور پنجیاں دے نال زمین دے اندر گڑا کھودنا شروع کیتا۔ قالت یا ویلتا اعجزت ان اکون مثل هذا الغراب فاواری سوءة اخی فاصبح من النادمین۔ جدو ان سے دیکھیا کہ کوے نے جدو گڑا کھود کے اس دے مطابق کر لیا کہ کوا جڑا فوت ہویا مر گیا ہے وہ اس دے اندر آ جائے گا، اس نے اس کو پکڑ کے اس دے اندر ڈالیا اور اوپر مٹی ڈال چھڑا۔ اور جدو قابیل نے دیکھیا کہ رب دا قرآن کہندا ہے کہ وہ کہنے لگا فاصبح من النادمین، ہائے افسوس کہ میں کتنا نادان ہاں کہ میں انسان ہو کے عقل نہیں رکھدا، ایک جانور ہو کے اتنی عقل پہ رکھدا ہے کہ اپنے مرن والے نو زمین دے اندر پہ دفن کرے۔ جدو اس نے دیکھیا پھر اس نے اپنے بھائی حضرت حابیل نو قبر نکال کے اس دے اندر دفن کیتا، تو اللہ تبارک و تعالی نے قیامت تک اہل ایمان دے واسطے طریقہ بنا چھڑیا کہ جیڑا بھی دنیا تو جاوے، جس بھی حالت دے اندر جاوے، او دا طریقہ ہے کہ انہوں اس طرح قبر نکال کے زمین دے اندر دفن کر دیتا ہے۔ حضرات وقار جدو حضرت آدم علیہ السلام ادھر مکے دے اندر حج دے واسطے گئے ہوئے نے، آپ نے دوران حج کی ویکھ دے نے کہ سارے درخت جڑے نے کانٹے دار ہو گئے، کھانے جڑے نے انہوں دا ذائقہ بدلنا شروع ہو گیا، جتنے پھل سن سارے کھٹے ہونے شروع ہو گئے، پانی دا جڑا ذائقہ سی وہ کڑوا ہو گیا، زمین غبار آلود ہو گئی۔ تے آپ دل دے اندر کہنے لگے کہ آج زمین تے کوئی بہت بڑا واقعہ رونما آیا جدی وجہ تو یہ سارے معاملات پہ ہوندے۔ آپ حج کر کے جدو واپس آئے تے ویکھیا کہ قابیل تے پھردا نظر آ رہے ہیں لیکن حابیل نظر نہیں آ رہے۔ پوچھا ہے قابیل میرے بیٹے حابیل کتنے نے؟ کہنے لگا جی مینوں کی پتا، میرے کیڑا ذمے لگا کے گئے سو؟ آپ نے فرمایا میں کیا تے ایسی کہ ایک دوسرے دا خیال رکھنا۔ تو اللہ تبارک و تعالیٰ دی طرفوں الہام ہویا، تو جناب آدم علیہ السلام نے فرمایا کہ اے لعین تو اپنے بھائی نو قتل کر چھڑے آئے، لہذا نکل جا میرے گھر چو، آج تو بعد میرے سامنے نہ آمی۔ حضرات وقار اللہ تبارک و تعالیٰ نے اس قابیل نو بھی مردود قرار دیتا، اور اس نے جڑا حابیل نو قتل کیتا سی او دی وجہ تو رب دی او دے تے لعنت ہوئے ہوئی کہ او دا سارا جسم جڑا ہے کالا سیاہ ہو گیا۔ اور اس نے اپنی بہن اقلیمہ دا ہاتھ پکڑیا اور لے کے تے مصر دی طرف چلا گیا، اور جب وہ مصر دے اندر گیا تے شیطان نے پھر اس نو برگلایا۔ شیطان کہنے لگا قابیل نو کہ اے قابیل تیرے بھائی حابیل دی قربانی اس واسطے رب دی بارگاہ مقبول ہوئی
आग इस वास्ते ओदी कुर्बानी नूं उठा के लै गई क्योंकि वो अग दी पूजा करदा सी, लिहाजा तू भी अग दी पूजा करनी शुरू कर दे, तेरी कुर्बानी रब दी बारगाह च कबूल होनी शुरू हो जाए। फिर उसने बहुत बड़ा एक आतिश गदा बनाया और अग दी पूजा करनी शुरू कर दी। सरकार ने फरमाया सब तो पहला शख्स होए काबील जिसने कत्ल किया, और रवायत अंदर आंदा सब तो पहला शख्स होए जिसने अग दी पूजा करनी शुरू कर दी। उस तो बाद फिर ओदी नस्ल के अंदर ये मामला चलता गया जेड़ा अज भी कई इलाकों के अंदर अग की पूजा करने वाले नजर आते। हज़रात वक़ार इस तरह अल्लाह तबारक व तआला दे प्यारे नबी हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम दे बेटियां दा एक किस्सा जेड़ा रब ने अपने कुरान के अंदर बयान फरमाया है।